قرآن دیاں 22 آیتاں، ایک روایت 28 آیتاں ایسیاں نے۔ حضرت عمر سوچے ہیں جڑے لفظ عمر دے نے اللہ ہوئی لفظ قرآن بڑھائے، اس تے اعتراض ہو رہے جیدی سوچ تے رب قرآن اتارے، جیدی زبان جو لفظ نکلن تے رب قرآن اتارے، وہ دے تے گل ہو رہی ہے۔ اللہ اکبر۔ حضور دا سب کو قابل اعتماد ساتھی حضرت عمر، حضرت ابو بکر پاک۔ تو آڑے کو یار تے اعتراض کرے تو اسی ادھنال کھانا پینا لینا دے، بکواس بند کرو ساڑھا بیلی ہے، تیرے بچے ایڈی غیرت ہے اپنے یار واسطے، تے کوئی نبی دے یار نو پہنکے تے تو ادھنال سلام دعا رکھے۔ کیوں جی؟ دو رنگی چھوڑ یک رنگ ہو جا، سراسر موم یا سنگ ہو جا۔ ربیع الاول چیدر گزار لئی، محرم دے 10 دن ادھر بھی لال ہے۔ نہیں، اہل سنت غیرت مند ہوندے نے، توجہ نہیں کی تھی؟ بولو اہل سنت ہیں غیرت مند ہوندے نے، جرت ہونی چاہیے ایمان دی۔ اونوں کدے نا بھئی، اونوں کدے نا اوے ماہی ملیا تے جڑا دوواں گھراں دا سانجھا اکو پاسا رکھ لیں ہی رے، او یا کھیڑے یا رانجھا، بے غیرت دی یاری نالوں اتے سنگ کتے دا چنگا، وہ بے شرمی دے مرغے نالوں ساگ سروں دا چنگا۔